ہن میری لسٹ دے اگلے شاعر آ کے اپنے حصے دی مکان پیش کرسن۔ میں انہاں نوں گزارش کردا کہ سٹیج تے آون۔ جناب یاسر عمران عاطف بلوچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہر معزز مہمان نوں بندہ ناچیز عاطف بلوچ دا محبتاں بھریا سلام۔ بے لوث وفاواں تائب دیاں، میتھے مہر نگاہواں تائب دیاں۔ استاد ہن عاطف شاعری وچ، مینوں ہن دعاواں تائب دیاں۔ استاد ہن عاطف شاعری وچ، مینوں ہن دعاواں تائب دیاں۔ محترم جناب سرفراز بوچرا صاحب، کسے سخن مزاج دی ترکڑی تے موتی خیال دے تولو کون اے؟ کسے سخن مزاج دی ترکڑی تے موتی خیال دے تولو کون اے؟ نفرت دی عاطف زہر دے وچ رس پیار دا گھولو کون اے؟ مڑ آپ نوں آپ سوہا لکھ کے سینہ تان کے بولو کون اے؟ جیہڑا ٹھپیا اے تائب لکھاریاں وچ، او با پھرولو کون اے؟ بہت مہربانی۔ مڑ آپ نوں آپ سوہا لکھ کے سینہ تان کے بولو کون اے؟ جیہڑا ٹھپیا اے تائب لکھاریاں وچ، او با پھرولو کون اے؟ کی لکھیے اس دی تن ورتی، لکھ اپنے آپ مصائب گیا۔ کی لکھیے اس دی تن ورتی، لکھ اپنے آپ مصائب گیا۔ رنگ اوپرا لا کے دوہڑیاں نوں ہو اچن چیتی غائب گیا۔ ناں کڈھیا ادب دی دھرتی تے جیہڑا مان آ پنج دریاواں دا۔ ناں کڈھیا ادب دی دھرتی تے جیہڑا مان آ پنج دریاواں دا۔ ودا عاطف ملخ توں پچھدا ہاں، کیہڑی لام نوں ناصر تائب گیا؟ ودا عاطف ملخ توں پچھدا ہاں، کیہڑی لام نوں ناصر تائب گیا؟ جیہڑا سنگتاں توں قربان ہویا اے، سکھ تائب دا بھل نہیں سکدا۔ جیہڑا سنگتاں توں قربان ہویا اے، سکھ تائب دا بھل نہیں سکدا۔ دیدار دی عادی اکھیاں نوں مکھ تائب دا بھل نہیں سکدا۔ پھل لگسن ادب دی ٹاہنیاں تے، رخ تائب دا بھل نہیں سکدا۔ کدی عاطف تائب دے لگدیاں نوں دکھ تائب دا بھل نہیں سکدا۔ کدی عاطف تائب دے لگدیاں نوں دکھ تائب دا بھل نہیں سکدا۔ پڑھ سن کے تائب دے شعراں دی ودا کرسی ملخ تعریف اے۔ سائیں، پڑھ سن کے تائب دے شعراں دی ودا کرسی ملخ تعریف اے۔ اس وانگ لکھاری گھٹ لیسی، نویں قافیے نال ردیف اے۔ بت دھوڑیا ہجر دی دھوڑ دے وچ، اوہدے پھٹن دی بہوں تکلیف اے۔ بت دھوڑیا ہجر دی دھوڑ دے وچ، اوہدے پھٹن دی بہوں تکلیف اے۔ ارمان توں عاطف دکھیاں دی اکا ہو گئی سوچ ضعیف اے۔ آخری شعر، نبی پاک دی آل دا دنیا تے مومن حبدار وی تائب آ۔ نبی پاک دی آل دا دنیا تے مومن حبدار وی تائب آ۔ ہائی جان وریندا لگدیاں توں یاراں دا یار وی تائب آ۔ ساڈے دیس اچ ادبی قافلے دا بہوں نڈر سالار وی تائب آ۔ ہک سگھڑ لکھاری نال عاطف تنقید نگار وی تائب آ۔ بہت خوبصورت حاضری لویندے پئے ہن یاسر عمران عاطف۔